ہمیشہ اوڑھ کے رکھنا۔ یہ بھی یاد رکھیا جی میریاں ماواں بھیناں بھی آئیاں نے، حضور فرماندے نے کہ اگر گھر دے اندر ہووے باہر ہووے جتھے ہووے، اگر عورت دے سر تے حیا والی چادر نہ ہووے، جنی دیر تک نہیں ہوندی اونی دیر تک اللہ دی لعنت او دے فرشتیاں دی لعنت برسدی ہے۔ تے جے وہی چادر اپنے سر تے حیا والی اوڑھ کے رکھے جنی دیر تک رہندی ہے، اللہ بھی رحمت بھیجدا ہے تو دے فرشتے بھی رحمت بھیجدے ہیں۔ تو ہن یہ اپنی خوش قسمتی ہے، تساں رحمت نو سمیٹنا ہے یا اللہ دیاں لعنتاں نو سمیٹنا ہے۔ تو اج اساں جمعۃ المبارک جڑا ہے، حضور دی بیٹی، حضور دی لخت جگر میرے آقا دے دل دا چین، پچھلے جمعے بھی انہاں دا ذکر خیر کیتا سی، اج بھی انہاں دا ذکر میں انشاءاللہ مکمل کراں گے۔ سیرت حضرت سیدنا زینب بنت رسول صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم۔ پچھلا جمعۃ المبارک بھی انہاں دی عظمت تے پڑھایا۔ تو پچھلے جمعے تے 10 حوالہ جات میں پیش کیتے سی کتاباں دے، کہ انہاں کتاباں دے اندر غیر جڑے نے انہاں دیاں کتاباں دے اندر بھی حضور دیاں 4 بیٹیاں دا ذکر ہے۔ انشاءاللہ اج میری پوری کوشش ہوئے گی۔ کسی سنگی یار نے آکھیا سی کہ انہاں دیاں کتاباں دے اندر نہیں ہے حضور دیاں 4 بیٹیاں دا ذکر، تو انشاءاللہ اج اپنا سارا جمعۃ المبارک جڑیاں ساڈی اماماں نے کتاباں، امام بخاری، مسلم، داؤد، ترمذی، ابن ماجہ، نسائی، سنندار میں جتنے بھی امام گزرے نے، اج انہاں دیاں کتاباں دے وچوں قرآن حدیث دی روشنی دے اندر حضور دیاں 4 بیٹیاں دا ذکر خیر کرنا۔ پہلی بیٹی حضرت سیدنا زینب بنت رسول، یہ سب تو بڑی صاحبزادی ہے، اور بعد مفسرین نے لکھیا کہ انہاں تو پہلو ایک بیٹا آیا سی جنہ دا نام قاسم ہے۔ زینب تو پہلا انہاں دا نام قاسم ہے، تے پھر انہاں دی کنیت ابو قاسم پہ گئی، قاسم ابو قاسم۔ سرکار نو لوگ ابو قاسم کہندے سی، اے قاسم کے باپ۔ وہ بیٹا فوت ہو گیا، پھر اللہ نے بیٹی عطا کی تھی جنہ دا نام زینب بنت رسول ہے۔ پچھلے جمعۃ المبارک تے تساں سنیا کہ اے جدو ہجرت فرما کے اپنے خاوند دے بھائی دے نال کنانہ بن ربی انہاں دے نال جدو یہ آ رہے سن، تے مکہ والیاں نے روکیا، رستہ روک کے انہاں دے نال ظلم و ستم بھی کیتا، انہاں نو چوٹ بھی لگی۔ ہجرت دے موقع تے حضرت سیدنا زینب بنت رسول جڑیاں نے انہاں نے بڑیاں تکلیفاں برداشت کیتیاں۔ یہ بھی یاد رکھیا جے مرد عورت، اللہ نے مرد نو حوصلہ دیتا ہے، برداشت بھی دیتی ہے، یہ کوئی بھی کوئی چھوٹا موٹا بھی کام ہوئے نا، یہ برداشت کر جاندہ ہے۔ کوئی تکلیف آ جائے، پریشانی آ جائے، دکھ آ جائے، کوئی درد آ جائے، یہ مرد جڑا ہوندا ہے یہ برداشت کر جاندہ، لیکن عورت دا دل تھوڑا ہوندا ہے، وہ دے کول برداشت نہیں ہوندا۔ کوئی تکلیف آ جائے یا کوئی خامد والوں کوئی گل ہو جائے، کوئی بھی معاملات آ جائے، تو عورت جڑی وہ برداشت نہیں کرتی، کیونکہ انہاں دا دل نہیں ہوندا اتنا۔ ہوندیاں سچیاں نے جڑیاں ایمان والیاں نے، لیکن بعض اوقات اللہ نے ایک اللہ نے انہاں نو پیدا کیتا ہے پسلی دے وچوں، جڑی ٹیڑھی پسلی ہے، یہ ہمیشہ ٹیڑھے پن چ رہندیاں نے۔ حضور فرماندے نے تسی جنہ انہاں نو سیدھا کرو گے انہاں نے اونہ بگیا ہونا ہے، لہٰذا یہ تواڈے نال کر بھی جان، کوئی معاملات آ بھی جاوے، تو تسی اللہ دی تے اللہ دے حضور دی رضا واسطے انہاں دے نال اپنا ازدواجی زندگی دا جڑا معاملات بسر کرنے نے، انہاں اللہ تواڈے نال ہو بھی جاوے، تسی اللہ تے اللہ دے رسول دی رضا واسطے انہاں دے نال اپنی ازدواجی زندگی بسر کرنی ہے۔ انشاءاللہ تسی صبر کرو گے، اللہ تانوں قیامت والے دن اس تو بھی بڑا اجر عطا فرمائے گا۔ تو اس واسطے عورت جڑی ہے وہ برداشت اس وچ تھوڑی ہوتی ہے، کوئی بھی معاملات آ جائے، لیکن انسان مرد جڑا ہوندا ہے پھر بھی کسی نہ کسی موقع تے 1000 لوگ مینے تانے بار سارا کچھ کر دیں پھر برداشت کرتا ہے، صبر کرتا ہے۔ تو حضرت سیدنا زینب بنت رسول نو بھی جدوں یہ واقعہ پیش آیا،
آپ چوٹ لگی تو آپ بھی خوف زدہ ہو گئی ہیں، ڈر گئی ہیں۔ تو یہ یاد رکھیا جو حضرت زینب بنت رسول نو جننے بھی دکھ آئے نے انہاں دے بابے مصطفیٰ دی وجہ تو آئے نے۔ اپنی زندگی انہاں دے اپنے تعلق دے نال نہیں، انہاں نو اس وجہ تو دکھ دیتا کہ اے محمد بن عبداللہ دی بیٹی ہے، اس سرکار کملی والے دی بیٹی ہے، اس واسطے انہاں نو زیادہ پریشان کیتا گیا۔ اور بھی باقی بیٹیاں بھی ہے سی، کسی نے نہیں اتنا مثلا پریشان کیتا، دکھ دیتا، لیکن کملی والے دی بیٹی سمجھ کے انہاں نو تکلیفاں تے پریشان بڑا کیتا، لیکن انہاں نے ہر ایک تکلیف پریشانی تے اپنے بابے مصطفیٰ دی سنت نو صبر نو اپنایا، صبر کیتا، وائے ویلا نے کیتا، برداشت کیتی۔ ہجرت دی رات بھی انہاں نو چوٹ لگی، زخم آ گئے، جدو زخم لگے نہ یہ واپس چلیاں گئیاں، پھر اللہ نے انہاں نو کوئی موقع دیتا، یہ واپس ہجرت کر کے مدینے آئیاں۔ یہ جدوں حضرت کنانہ بن ربیع دے نال آئیاں نا، اتھے جس مقام تے حضور نے یا عجج دے مقام تے کیا سی آ جان، اتھوں حضرت زید بن حارثہ انصاری صحابی جڑے سی نال لے کے حضرت زینب بنت رسول نو جدو حضور دی بارگاہ چ لے کے آئے تو حضور نے ویکھیا کہ میری بیٹی دے زخم ہوئے نے۔ جدو زخم ہوئے نا تو میرے آقا علیہ الصلوۃ والسلام نے اتھے اپنی ازواج دے وچ، اپنی زوجاں اور اپنے صحابہ چ اعلان کیتا، اپنی غلاماں چ فرمایا مینوں اپنی اہل بیت دے وچوں، مینوں اپنی بیٹیاں دے وچوں سب تو زیادہ پیار مینوں زینب دے نال ہے، اپنی اس بیٹی دے نال ہے۔ پوچھا کیوں؟ فرمایا اس میری بیٹی نے جننے بھی دکھ چلے نے مصطفیٰ دی خاطر چلے نے، اے دی وجہ تو اینو اپنی زندگی چ کوئی تکلیف نہیں دیتی گئی۔ اس میری بیٹی نے جنیاں تکلیفاں برداشت کیتیاں نے اپنے بابے دی وجہ تو کیتیاں نے۔ اس روایت نو مجمع الزوائد دے اندر جلد نمبر 9 اور صفحہ نمبر 213 دے اندر بھی اس نو نقل کیتا ہے، اور دلائل النبوہ امام بہقی رحمہ اللہ دی کتاب ہے جلد نمبر 2 صفحہ نمبر 326 تے بھی اینو نقل کیتا ہے۔ یہ بعض اماموں نے بھی لکھا ہے کہ حضور علیہ الصلوۃ والسلام نے خود اعلان فرمایا میریاں ساریاں بیٹیاں نالوں افضل ترین جڑی وہ میری بیٹی زینب بنت رسول ہے۔ یہ انہاں واسطے جزوی لفظ استعمال کیتا گیا، وہ جڑا بی بی فاطمہ واسطے استعمال کیتا سی میری بیٹی ساریاں تو افضل ہے، وہ مفسرین نے لکھا کہ ایما فضیلت دے اوتے وہ بی بی واسطے استعمال کیتا گیا، یہ جزوی فضیلت دے استعمال کیتا گیا۔ انہاں دی وکھری شان ہے تے انہاں دی بی بی فاطمہ تو زہرا دا وکھرا مقام ہے، تے لیکن بھیڑاں آپس دے وچ نہیں لڑیاں، نہ انہاں نو کوئی پریشانی سی، نہ انہاں نو کوئی دکھ سی کہ اینوں بابے نے بہتی فضیلت دیتی تو مینوں تھوڑی دیتی، سگوں وہ خوش ہوندیاں سی کہ ان اللہ دے محبوب نے ساڈے بابا نے اینوں بھی فضیلت دیتی ہے تے میری چھوٹی بھیڑ نوں بھی فضیلت عطا فرمائی۔ ابو العاص یہ ہجرت فرما کے چلیاں گئیاں مدینے۔ ابو العاص بن ربیع جڑے سن انہاں دے خامد جنی دیر تک ایمان نہیں لے کے آئے اونی دیر تک مکے دے اندر ہی رہے۔ اے زینب بنت رسول انہاں دی بیوی اونی دیر تک اپنے بابے دے کول مدینہ دے اندر رہی، ازدواجی تعلقات کوئی نہیں سن۔ حضور فرمایا سی پہلے کلمہ پڑھو پھر میں اپنی بیٹی بھیج داں گا، نکاح نہیں توڑیا، رشتہ نہیں ٹوٹیا، بس اپنے گھر دے اندر لے آئے۔ یہ مکے دے اندر اونی دیر تک رہے جنی دیر تک انہاں نے کلمہ نہیں پڑھیا، تے اونی دیر تک زینب بنت رسول انہاں دی بیوی اپنے بابا مصطفیٰ دے کول رہی ہیں۔ اب فرماندے نے کہ وقت گزرتا گیا، مکے والیاں دا اصول ہوندا سی کہ کچھ دنوں بعد یا کچھ ہفتیاں بعد یا مہینے بعد یا کچھ پل گزرن تو بعد انہاں دا قافلہ جڑا مکیوں قافلے جاندے ہوندے سن ملک شام دی طرف تجارت واسطے، ملک شام نکلنے تے ملک مکہ دے وچوں نکل کے ملک شام دی طرف جاندے سن تجارت کرن واسطے۔ اس دفعہ جڑا سامان سارا ہے نا وہ حضرت ابو العاص بن ربیع جڑے نے حضور دے دماد بڑے، وہ مکے والے جڑے کفار سی انہوں نے انہاں دے ذمہ لگایا کہ تساں لے کے جانا ہے، سارا سامان انہاں دے سپرد کیتا، جنہ سی تجارت دا سامان حضرت ابو العاص بن ربیع نو انہاں دا سردار بنا کے نہ قافلے دے نال ملک مکہ جو ملک شام دی طرف روانہ کیتا۔ یہ قافلے دا سامان لے کے تے حضرت ابو العاص بن ربیع لے کے سامان تے ہن ملک شام دی طرف گئے۔ جدو شام گئے سامان ویچیا سارا کچھ جو کچھ معاملات ہوئے
جو بھی منافع ملیا جو کچھ انہوں نے ملیا ہن واپس آ رہے ہیں قافلہ لے کے۔ ادھر مدینے والوں خبر ہو گئی کہ مکے والوں دا کفار دا قافلہ تجارت دا سامان ویچ کے واپس آ رہے ہیں۔ انہوں نے کی کیتا، مدینے والوں نے راہ دے وچ ہی انہوں نے ڈک لیا، انہوں دا سامان بھی ضبط کر لیا، انہوں دے جڑے او سنگی یار سی انہوں نے بھی انہوں نے قید کر لیا۔ اے ابو العاص بن ربیع جڑے سن انہوں نے کی کیتا، اے قافلے دے وچوں نکلے دوڑ کے آ کے مدینے حضور دی بیٹی زینب بنت رسول انہوں دے گھر دے وچ پناہ لے لئی، انہوں دے گھر جا گئے۔ آپ فرماندے نے وقت گزرتا گیا، صبح فجر دی نماز دا ویلا آیا۔ جدو فجر دی نماز دا ویلا آیا نا تے حضور علیہ السلام نے نماز پڑھا لئی تے عورتاں دی صفاں دے وچوں زینب بنت رسول بولیاں، کہن لگی میں ساریاں دے وچ اعلان کرنی ہاں کہ راتی پناہ کل پناہ جیڑی ہے میں ابو العاص بن ربیع نو اپنے گھر دے وچ دتی سی۔ ابو العاص بن ربیع نو میں اپنے گھر چ پناہ دیتی سی۔ جدو مدینے والے نے انہوں دا قافلہ ڈکیا، یہ ڈردے ہوئے میرے گھر چ آ گئے، انہوں دے خاون سن۔ اس تو بعد جدو اینی گفتگو سنی نا میرے آقا علیہ السلام نے اسی وقت کھڑے ہوئے۔ حضور علیہ السلام نے فرمایا کہ کسی نے کوئی شک و شبہات نہیں، عرض کی سونے نہیں، فرمایا اسلام دے اندر جائز ہے، یہ جائز ہے کہ کوئی بھی مسلمان کسی دی خاطرداری واسطے، کسی دی جان بچاؤن واسطے کسی نو بھی پناہ اپنے گھر دے اندر دے سکتا ہے، یہ اسلام دے اندر جائز ہے۔ اگر کوئی بھی بندے دے اوتے ایسا وقت آ گیا ہے، اگر انہوں تسی گھر دے اندر ایک رات رکھ دیو، او دی جان بچ جاندی ہے، اللہ پتہ نہیں تواڈے اس جان بچاؤن دے صدقے تانوں کتنا اجر عطا فرمائے گا۔ تو اس واسطے حضور نے یہ بھی اعلان فرما چھڈیا۔ ہن کچھ پھر اتنے اعتراض آئے گا کہ سرکار نو تے یہ پتہ نہیں چلیا کہ انہاں دی بیٹی نے اپنے خامد نو گھر دے اندر پناہ دیتی، یہ تو صبح بیٹی نے دسیا۔ ایک گل یاد رکھیا جے، یہ تربیتاً سی، جدوں تربیت آ جاوے، حکمت آ جاوے تو ادوں کئی باری خاموش بھی رہنا پیندا ہے۔ اگر حضور راتی دس دیندے کہ میری بیٹی نے پناہ دیتی ہے تو پھر لوگوں کو کداں پتہ لگدا کہ مسلمان کسی نو بھی اپنے گھر چ پناہ دے سکتا ہے۔ یہ تربیتاً سن۔ ہن حضرت اما عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا دا ہار گم ہویا، جدو ہار گم ہویا، جدو اتریاں اونٹنی دے تھلے آ گیا، حضور نے فرمایا لبو، سارے صحابہ لب دے، حضور نے فرمایا نہیں آ اونٹنی دے تھلے نے کڈ لو، اونٹنی دے تھلوں کڈیا۔ اینا بجھاؤن دا، اینا کچھ کرن دا کی مقصد کی سی کہ اس وقت اللہ نے تیمم دی آیات کریمہ نازل فرمانی سی۔ یہ کئی باری حکمت ہوندا ہے، کئی باری تربیت ہوندا ہے۔ اتھے اللہ دے محبوب نے اپنے صحابہ دی تربیت اپنی بیٹی دے ذریعے فرمائی کہ کوئی بھی بندہ اپنے گھر دے اندر کسے نو بھی پناہ دے سکتا ہے صرف اسلام دی خاطر، تو جو اسلام دی خاطر وہ پناہ دے گا تو اللہ ان کو اس کا اجر عظیم عطا فرمائے گا۔ پناہ دے دیتی، میرے آقا علیہ السلام فارغ ہوئے، حضور گھر دے اندر آئے، میرے آقا علیہ السلام نے فرمایا بیٹی انہاں دی اچھی طرح خدمت کرو، خاطرداری کرو، جو انہاں نو ضروریات ہے وہ انہاں دی پوری کرو۔ ابو العاص بن ربیع نو جڑی چیز چاہیے دو، لیکن ازدواجی تعلقات تو تساں پرہیز رکھنا ہے، کول نہیں جانا، نزدیک نہیں جانا، باقی ہر چیز انہاں نو مہیا کرو، جڑی چیز انہاں دی ضروریات زندگی دی انہاں نو چاہیے انہاں نو دو۔ اس تو بعد حضور نے اپنے غلاماں نو بلایا، غلاماں نو بلا کے فرمایا ابو العاص بن ربیع دا جنہ بھی مال تساں ضبط کیتا ہے، اپنی نگرانی چ رکھیا ہے، وہ سارا آزاد کر دیو، چھڈ دیو، تے جڑے انہاں دے کوئی قیدی مکے دے وچوں تساں پھڑ کے قید کیتے نے، غلام کوئی انہاں دے نال آئے سی قافلے والے، انہاں نو بھی عزت دے نال اور احترام دے نال چھوڑ دیو۔ اے حضور نے اعلان کیتا۔ تھوڑی دیر تو بعد اے غلام گئے، انہاں نے مال بھی چھڈ دیتا تے جڑے غلام سی وہ بھی چھڈ دیتے، تے حضرت ابو العاص بن ربیع نو بھی آزاد کر چھڈیا۔ یہ جدوں نکلے آنا تے مکے آیا، مکے آ کے فرماندے نے کہ انہیں سارے مکے والے نو کٹھا کیتا، جنہ دا مال تجارت واسطے گیا سی، جنہ دا مال تجارت واسطے گیا سی، انہوں نے کٹھیاں کیتا،
ਇਕੱਠਿਆਂ ਕਰਨ ਤੋਂ ਬਾਅਦ ਉਹਨਾਂ ਦਾ ਮਾਲ ਉਹਨਾਂ ਵਿੱਚ ਤਕਸੀਮ ਕੀਤਾ। ਤਕਸੀਮ ਕਰਨ ਤੋਂ ਬਾਅਦ ਆਖਿਆ ਆਪਣਾ ਆਪਣਾ ਮਾਲ ਪੂਰਾ ਕਰ ਲਓ, ਕੀਮਤ ਪੂਰੀ ਕਰ ਲਓ। ਕੀਮਤ ਪੂਰੀ ਕਰਨ ਤੋਂ ਬਾਅਦ ਇਹਨਾਂ ਨੇ ਹਜ਼ਰਤ ਅਬੂ ਅਲ-ਆਸ ਬਿਨ ਰਬੀ ਨੇ ਇੱਕ ਮਕਾਮ ਤੇ ਖੜੇ ਹੋ ਕੇ ਫਰਮਾਇਆ ਇੰਨੀ ਅਸ਼ਹਦੁ ਅੱਲਾ ਇਲਾਹਾ ਇल्लल्लाहु व अन्ना मुहम्मद रसूलुल्लाह। फरमाया तुसी मनो ना मनो मैं मुहम्मद दा गुलाम हां ते मेरा वही रसूल रबी है। मैं हजूर दा गुलाम बन गया तो मेरा वही नबी है तो मैं उन्होंने दीन नूं अपना लिया। इन्हां ने एक मकाम ते खड़े हो के हजूर दी अजमत वेख के, हजूर दा प्यार वेख के माल भी छड़ दिता, कुछ किया भी नहीं, लिया भी नहीं, सगों घर च पनाह भी दी, खिदमत भी की, खाना भी दिता, लिबास भी दिता, हर चीज़ मुहैया की। इन्ना कुछ करन तो बाद किसी गुलाम नूं कैद भी नहीं किया, हर माल लुटा छड़िया, कीमत पूरी अदा की। तो एडा लजपाल नबी है। तो मैं मक्के दे विच तुहाडे कोलों जिदों सुनिया तुसी बस ओदी बदगोई की है, तो लेकिन अल्लाह ते ओदी शान दे विच कुरान बार बार नाज़िल फरमा रहा है, बार बार अपने महबूब दी सिफतां फरमा रहा है। फरमाया अज तो बाद कोई किसी का नहीं, मैं सारे दीन छड़ के मुहम्मद मुस्तफा दे दीन को अपना लिया। मैं सोहने कमली वाले दे दीन नूं अपने दिल के अंदर अपना लिया। अज तो बाद मेरा कोई इस्लाम नहीं, इस्लाम दीन है जिहड़ा मुस्तफा लैके आए ने। इन्हां ने कलीमा पढ़िया, हुजूर दे गुलाम बन गए। इधर हज़रत ज़ैनब बिनत रसूल सल्लल्लाहु तआला अलैहि व आलिहि वसल्लम। ये भी याद रखिया जे कि अगर कोई तुहाडी ज़ौजा कोई सूट मंग लवे तो कई बंदियां दा हुंदा कि लै हुण तैनूं सूट लैके दईए, तू नवें सूट पाएंगी, तैनूं हुण कोई मसलन मोतियां वाला सूट लैके दईए। लेकिन ये रवायत दे अंदर सुनन निसाई शरीफ है, जिल्द नंबर 1 सफ़ा नंबर 252, तबकात इब्न साद जिल्द नंबर 8 सफ़ा नंबर 22 फरमाते हैं कि हुजूर दी बेटी ज़ैनब बिनत रसूल एक दिन वेख्या कि इन्हां ने इतना कीमती लिबास पाया कि लोग जड़ियाँ औरतां सी वेख के हैरान रह गई। उन्होंने पूछा कि इन्ना कीमती लिबास, फरमाया औरत वास्ते जायज़ पा सकती है, औरत वास्ते जायज़ है, वो तो फिर मुहम्मद रबी की बेटी है, वो तो फिर हुजूर की बेटी है। कीमती लिबास जड़ी है औरत, फरमाते ने कि उस जड़ा ज़ैनब बिनत रसूल ने लिबास पाया सी, एक रवायत के अंदर चादर, एक रवायत के अंदर लिबास, ਉਹਦੇ ਉੱਤੇ हार शंगार भी होया सी, मोती भी लगे हुए सन, बड़ा सोहना लिबास पाया सी। तो फिर हज़रत ज़ैनब बिनत रसूल फरमान लगियाँ औरत वास्ते जायज़ है, अपने खामद वास्ते वो घर के अंदर पा सकती है, किसी नूं विखाउण वास्ते नहीं, अपने खामद वास्ते। सरकार फरमाते होंदे सन कि औरत वास्ते जायज़ है कि अपने खामद वास्ते हार शंगार करे, जिन्नी देर तक हार शंगार करके खामद दे कोल रहेगी अल्लाह ओदा भी अजर अता फरमाएगा। किसी गैर वास्ते करेगी, अज कह दो कि मसलन तुसी अक्सर वेखोगे हालात कि अपने वास्ते खामद वास्ते कख नहीं है, जो वही कपड़े महीने महीने हो गए वही पा ले, या वही ला ले वही पा ले। हुण कह दो कि बाहर जाना है, कितने भी शॉपिंग करने वास्ते जाना, कितने भी जाना, तो लिबास भी आला, हार शंगार भी आला। तो लेकिन गल याद रखिया जी जेड़ा तुसी ये करके बाहर जाओगे तो ये जिन्नी देर तक नहीं होंदियां लानत तुहाडे ते बरसदी है। लेकिन हुजूर ने सिर्फ ये हुक्म दिता कि हार शंगार सिर्फ औरत अपने खामद वास्ते कर सकती है। इत्थे तक कि वो हार शंगार करके अपने ससुराल भी नहीं जा सकती, अपने पेके भी नहीं जा सकती, बाहर भी नहीं जा सकती। सिर्फ हुजूर ने हद बनी अपने खामद वास्ते सिर्फ हार शंगार कर सकती। इत्थे सारा दुनिया का निज़ाम ही बदलिया है। तो लेकिन अजर उन्होंने तां ही मिलेगा जिहड़ी औरत अपने खामद वास्ते सज तज के बैठेगी। हुजूर की अज़वाज की सीरत पढ़ लो, अज तक उन्होंने कदम बाहर नहीं रखा हुजूर की इजाज़त तो बगैर। सरकार के सहाबी ने वो तजारत वास्ते बाहर मुल्क के अंदर गए, अपनी बीवी नूं हुक्म दे के गए मेरी इजाज़त तो बिना जिन्नी देर तक मैं आवां ना मावां पैना तवज्जो दे नाल, जिन्नी देर तक मैं ना आवां तो बाहर कदम नहीं रखना। हर चीज़ जिहड़ी है उन्होंने घर के अंदर मुहैया करके दे के गए कि आ राशन है, आ तेरे वास्ते चीज़ां ने, आ चीनी, आ पत्ती, आ घे ते आ सारियां चीज़ां घर के अंदर मौजूद है, बाहर कदम नहीं रखना।
ایک نوکر بھی عطا کیتا غلامہ کہ جیڑی چیز ہے اینوں کہنا تو باہر قدم نہیں رکھنا. فرماندے نے وہ صحابی رسول چلے گئے. کچھ دن گزرے، اس صحابی رسول دی بیوی جیڑی سی، اس بیوی دے باپ اتنے بیمار ہو گئے، گھروں سنا آیا کہ تواڈے بابا بیمار نے تے تساں آ کے ایک واری مل لو. انہوں نے آقا علیہ الصلوۃ والسلام دی بارگاہ چ پیغام بھیجیا کہ سونے میرے بابا بیمار نے تے میرے شوہر نے حد بندی رکھی ہے کہ تو باہر قدم نہیں رکھنا، تو ہن میرا پیو بیمار ہے تو میں پتہ لایا وا. حضور فرمایا پیو بعد وچ پہلے خاوند دی تابعداری کر، او دے حکم دی تعمیل کر. باپ بعد وچ اگر انہیں آکھیا کہ قدم نہیں رکھنا تو تو نہیں جانا. فرماتے ہیں کہ ہن پھر ایک ایسا ویلا آ گیا کہ ہن جان ایتھے اڑی ہے. کہنے لگی حضور چلی جاواں، فرمایا نہیں جا سکتی، اپنے خاوند دی حکم دی تعمیل کر. ایسا وقت آیا او دا باپ، اس باپ دا وصال ہو گیا. انہیں پیغام بھیجا سونے کملی والیا ہن تو وصال بھی کر گیا ہے، میرا دل کرتا بیٹیاں اپنے باپ دا چہرہ تک لواں، جا کے آخری واری چہرہ ویکھ لواں. حضور علیہ الصلوۃ والسلام نے فرمایا تیرا باپ بعد وچ اپنے خاوند دے حکم دی تعمیل کر. یہ ڈٹی رہی، بیٹھی رہی، باہر نہیں نکلی، قدم باہر نہیں رکھیا. فرماندے نے وقت گزریا، رات نو ستی اکھ لگی تے خواب دے اندر یہ بابے دی زیارت ہوئی. یہ والد جڑا خواب دے اندر آیا، خواب دے اندر جدوں زیارت ہوئی نا تے اس باپ نے آ کے اپنا دھی دا متھا چومیا، بوسا لیا تے بوسا چوم کے فرمایا دھیے اج اللہ نے تیری وجہ تو مینوں بخشیا ہے. بابا کیوں؟ فرمایا تو خاوند دی تابعداری کیتی ہے، حضور دی شریعت دی پابندی کیتی ہے، اللہ نے خاوند دی عزت کرن دی وجہ تو میری بھی مغفرت فرما چھڑی ہے. تو خاوند دی تابعداری کیتی، حکم دی پابندی کیتی، اس حکم دی پابندی دی وجہ تو اللہ نے میری مغفرت فرمائی. ایتھے کہہ کے چلو جو باہر نہیں جانا تو پورا پنڈ پھریا ہوندا ہے، جداں مرضی روک لو. تو کون ہوندا مینوں روکن والا؟ مینوں تو میرے پچھلیاں نے نہیں روکیا. ادھر دیکھ لو شریعت محمدی اس واسطے فرماندے نے کہ اپنی بچیاں نو، بیٹیاں نو، بیٹیاں جیڑیاں نے انہوں حضور دی ازواج دی سیرت پڑھاؤ، انہوں دسو کہ سرکار دیاں بیویاں نے کتنا زندگی بسر کیتی ہے، انہوں دیاں بیٹیاں نے کتنا زندگی گزاری ہے. اپنے بیٹیاں نو سیرت صحابہ پڑھاؤ، دسو کہ سونے صحابہ نے کیویں زندگی گزاری ہے. پھر انشاءاللہ تواڈے بچیاں بھی کامیاب ہون گیاں تے بچے بھی کامیاب ہون گے. اب فرماندے نے کہ حضرت سیدہ زینب بنت رسول انہوں کا جدو نکاح ہو گیا نا حضرت ابو العاص بن ربیع دے نال، مشکات شریف پہلی جلد صفحہ نمبر 150، ابو داؤد یہ بھی سیاستہ دی کتاب ہے جلد نمبر 2 صفحہ نمبر 90 دے اوتے انہوں نے یہ روایت نو نقل کیتا. فرماندے نے کہ حضرت سیدہ زینب بنت رسول دا نکاح حضرت ابو العاص بن ربیع دے نال ہویا تے اللہ نے سب تو پہلے انہاں نو ایک بیٹی عطا فرمائی. ایک روایت دے اندر انہاں نو اللہ نے بیٹا عطا کیتا جنہاں نے انہاں دا نام محمد علی رکھیا. سرکار دی بیٹی نو اللہ نے سب تو پہلے ایک بیٹا عطا کیتا. فرماتے ہیں کہ انہوں نے دا نام محمد علی بن ابو العاص رکھیا. پھر اللہ نے انہوں ایک بیٹی عطا کی جنہ دا انہوں نے نام امامہ رکھیا، امامہ بنت ابی العاص. بعد روایات دے اندر ہوتا ہے کہ اللہ نے انہوں ایک ہور پتر دیتا، لیکن او بعد محدثین نے لکھیا کہ او بچپن دے اندر ہی، تو بعد نے لکھیا کہ وہ ماں دے شکم چی وصال کر گئے. انہوں اے اللہ کریم دے سونے محبوب دے بیٹی نو سونے رب نے اے اولاد عطا فرمائی. او جڑا بیٹا بعد محدثین نے لکھیا نا کہ بعد کہندے نے شکم دے اندر، اور بعد زیادہ روایات ہے کہ او ماں دے شکم چو باہر آ کے کچھ دنوں بعد فوت ہویا. اے جدوں باہر آ کے فوت ہویا نا، جدوں اے بیٹا ہویا آخر والا، حضرت سیدنا اسامہ بن زید رضی اللہ تعالیٰ عنہ اس نو منقول کردے نے. فرماندے نے کہ جدوں حضور دی صاحبزادی نو اللہ نے او پتر دیتا نا، تے او جدوں قریب المرگ، جدوں او مرض دے قریب سی، بالکل موت دے قریب سی، تے انہاں نے صاحبزادی نے سرکار دی بیٹی نے اپنے بابے وال پیغام بھیجیا کہ مہربانی ایک باری تساں آ جاؤ، ایک باری بابا تسی تشریف لے کے آؤ. فرماتے ہیں کہ پیغام جدو حضور دی عدالت دے اندر گیا نا، تے میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا میری بیٹی نو آکھو دھیاں بھی او دیندا ہے تے صبر کرنا ہے.
पुत्र भी वो देंदा है तो सब्र करना है, ओदी अमानत लै लवे दे दवे तो उफ नहीं करनी। तियां पुत्र देवे तां भी राजी रहना, जे लै जावे तां भी राजी रहना, क्योंकि अमानत ओदी है, वो जिवें रखे उवें राजी रहना है। तो पुत्र सब्र करना है, क्योंकि सब्र करिए तो इन्नल्लाह मअस साबिरीन, अल्लाह फिर तेरे नाल हमेशा रहेगा। तो तियां पुत्रां तो घबराना नहीं, ये मालिक की खेड़ है, अल्लाह देवे या ना देवे। ये मेरे आका अलैहिस्सलाम ने यह पैगाम भेजा तो फरमाया पुत्रा परेशान नहीं होना, बच्चा बूढ़ा नौजवान जेड़ा भी है, जिन्नी जिंदगी अल्लाह ने मुकर्रर कर छड़ी है ना, उस तो उत्ते एक पल भी नहीं किसी ने गुजारना। अगर ओदा हुक्म है कि माँ के शिकम के अंदर यदी सूरत बन जाएगी, इस तो अगे ये बाहर कदम भी नहीं रखेगा तो उन्हें माँ के शिकम च फौत हो जाना। जिन्नी को दी जिंदगी अल्लाह ने मुकर्रर कर छड़ी है। कईयां दी जिंदगी होंदी है कि माँ के शिकम चो बाहर होंदे ने, साह ही लेंदे ने ते विशाल फरमा दें। अल्लाह ने जिन्नी जिंदगी मुकर्रर कर छड़ी, उस तो एक पल भी किसी बंदे ने ज्यादा बसर नहीं करना। अब फरमाते ने हुजूर ने यह पैगाम भेजा, बेटी दी अखां चो अथरू आए, आख्या सारा कुछ छड्डो, मेरे बाबे नूं कहा एक बारी तुसां आ जाओ। मेरे आका अलैहिस्सलाम टुरे। मुफस्सिरीन फरमाते ने मेरे आका अलैहिस्सलाम ने सहाबा नूं लिया, उन्हां विच पहले सहाबी रसूल हज़रत साद बिन उबादा रदी अल्लाह तआला इन्हां नूं नाल लिया, और एक होर सहाबी हज़रत मुआज़ बिन जबल रदी अल्लाह तआला इन्हां नूं नाल लिया। एक होर सहाबी रसूल जिन्हां नूं अबी बिन काब रदी अल्लाह तआला अन्हु किया जाता, इन्हां नूं नाल लिया। एक होर सहाबी नाल है जिन्हां दा नाम ज़ैद बिन साबित रदी अल्लाह तआला अन्हु। इन्हां सहाबा कराम नूं नाल लिया ते अपनी बेटी दे घर आ गए। बेटी दे घर आए तो आका अलैहिस्सलाम ने वो अपनी बेटी का साहबजादा बच्चा पकड़िया तो हुजूर अलैहिस्सलाम दी अखां दे विचों अथरू आए। तो वो सहाबा जिहड़े सी कहण लगे सोहणिया तुसीं भी रो रहे हो। तो मेरे आका अलैहिस्सलाम ने फरमाया सहाबा जदों दिल गमगीन होवे, अखां दे विचों अथरू आ जावे तो यह भी अल्लाह की रहमत होंदी है। कोई फौत हो जावे, दिल गमगीन होवे, अखां दे विचों अथरू आवे तो यह भी अल्लाह की एक रहमत है, जिहड़ा अल्लाह अपने किसे किसे बंदे नूं अता करता है। अक्सर तुसीं वेखो मां मर जे, फौत हो जावे, बाप हो जावे, पुत्र हो जावे, कईयां दे अथरू आउंदे ही नहीं, कई रोंदे नहीं। तो हुजूर फरमांदे ये रहमत अल्लाह किसे किसे नूं अता करता है, ये भी एक अल्लाह की रहमत है अथरू आना। आप फरमांदे ने कि इस तो बाद इन्हां दा जिहड़ा सब तो पहले बेटा आया मुहम्मद अली बिन अबुल आस, ये सरकार की बेटी का वह तारफ करवाण लगा। उन्हां दा नाम मुहम्मद अली है, उन्हां दी वालदा का नाम ज़ैनब बिन ते रसूल है, उन्हां दे वालिद का नाम अबू अल आस बिन रबी है। ये जो पैदा होए सन बाद ने लिखा कि हजूर के दौर के अंदर पैदा होए, तो इन्हां नूं दुध पीण वास्ते ना कबीला बनु गाज़िरा एक कबीला सी, उत्थे दुध पिलाउण वास्ते भेज छड्डिया। उदों होंदा सी रिवाज जिहड़ा बच्चा होना तो कबीलियां दुध पिलाउण वास्ते पलण वास्ते भेज देना। इन्हां मुहम्मद अली बिन अबुल आस नूं जिहड़ा सी दुध पिलाउण वास्ते कबीला बनु गाज़िरा दे विच भेज दिता गया। उत्थे भेजिया ना, जदों फारूक हो के आए ना तो ये याद रखिया जी इन्हां दे बाबे ने अजे कलीमा नहीं पढ़िया सी, मक्के दे अंदर सी, तो इन्हां दी परवरिश जिहड़ी है मुस्तफा ने अपने हत्थां दे नाल फरमाई। अपने